السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ جی وقار سامعین حضرات، رات دا آخری پیر ٹل چکے ہے، اللہ دی رحمت قریب ہے، اور صحیح البخاری دی روایت دے مطابق اللہ تعالیٰ اپنی شان دے مطابق آسمان دنیا تے تشریف لے آ چکے ہیں۔ بد نصیب ہے وہ انسان کہ جڑا سنجیدہ نہیں اور معافی دا طلبگار نہیں۔ باہر صورت جامع ترمذی دی روایت ہے، میں دعا کرنا ہاں اللہ مسافر دی دعا رد نہیں کر دے۔ اے اللہ سانو آج دے پروگرام دیاں برکتاں نصیب فرما۔ میں تساں احباب دا بھی شکر گزار ہاں، اور تواڈے نالوں بڑھ کے للکار یزدانی، شیر ربانی اور میری جماعت دے نڈر بے باک بہادر خطیب حضرت حافظ عبدالرؤف یزدانی صاحب حافظہ اللہ دا بھی تہے دل نال شکر گزار ہاں کہ انہوں نے اپنے تو قبل چند منٹ کتاب و سنت دیاں باتاں تساں احباب دے پیش خدمت کرن دی سعادت بخشی ہے۔ تو میں بلا تاخیر اپنی بات دا آغاز کرنا۔ احباب گرامی قدر، آخر اس دی کیا وجہ ہے؟ اگر توجہ میرے ور رہی تو بات سمجھ آئے گی۔ آخر اس دی کیا وجہ ہے؟ کلمہ اسی بھی پڑھے ہے، کلمہ صحابہ نے بھی پڑھے ہے، نماز اسی بھی پڑھنے ہیں، نماز صحابہ نے بھی پڑھی ہے، لیکن ساڑھے عقیدے اندر صحابہ دے عقیدے اندر بھی فرق ہے۔ ساڑھے لوگ کلمہ پڑھ کے شرک کر دینے، ساڑھے لوگ کلمہ پڑھ کے بدی بدکاری کر دینے، جبکہ صحابہ دی زندگی اندر تنہائی دی پاکیزگی نظر آندی ہے۔ کسی صحابی دے بارے میں نہیں پڑھیا کلمہ پڑھن تو بعد اس نے کوئی سودی کاروبار کیتا ہوئے، کسی صحابی دے بارے میں نہیں پڑھیا کہ کلمہ پڑھن تو بعد کوئی ایک رات بھی ایسی گزری ہوئے کہ جس رات رو رو کے رب نو نہ منایا ہوئے۔ باہر صورت تسی بھی ان اسباب تے غور کرو۔ ایک روز اللہ دی بارگاہ اندر پیشی ہے، اللہ دے نال ملاقات ہے۔ تو میں جس نتیجے تے پہنچیا تو جو فرمانا، اس اتنے بڑے فرق دی سب تو بڑی وجہ یہ ہے کہ صحابہ چونکہ عربی زبان جاندے سن، جو نازل ہوندا سی صحابہ کرام سمجھدے سن، انہاں دے دل و دماغ تے اثر کردا سی۔ لیکن چونکہ ساڈی زبان پنجابی ہے یا اسی اردو جاننے ہاں، عربی دے مزاج، عربی دی فصاحت، عربی دی بلاغت، عربی دا اعجاز، عربی دا اسلوب اور عربی زبان دا جو انداز ہے، اس نو نہ سمجھن دی وجہ تو ساڑی نماز بھی رٹی رٹائی ہے، ساڑا کلمہ بھی رٹیا رٹایا ہے۔ میرے مجمع دے اندر اور اس علاقے دے اندر کتنے وہ لوگ نے جنہاں نو لا الہ الا اللہ دیاں 6 شروط زبانی یاد نے، اور بالکل انہاں دے مطابق وہ دی تربیت ہے۔ آج جو میں پیغام دینا چاہنا، یاد رکھنا، جب تک کہ دین رٹیا رٹایا رہے گا، نماز رٹی رٹائی رہے گی، ساڑی تنہائی پاک نہیں ہو سکتی، ساڑا کاروبار درست نہیں ہو سکتا، اور ساڑا عقیدہ درست نہیں ہو سکتا۔ احباب گرامی قدر توجہ کرنا، جڑے دوست چاہتے نے میں اپنے مسلک دا کام کراں، زندگی اندر کسی نو ایک کہن دی لوڑ نہیں کہ بھئی تو اہل حدیث ہو جا، کلمہ اور مسلک اہل حدیث نو قبول کر لے۔ یہ بہترین طریقہ میں آج بیان کرنا، تسی لوگاں دے سامنے لا الہ الا اللہ دے معنی بیان کر دو، الحمدللہ دے معنی بیان کر دو، سبحان اللہ دے معنی بیان کر دو، اللہ اکبر دے 4 معنی بیان کر دو، لا حول ولا قوت الا باللہ دے معنی بیان کر دو۔ میں اپنے خطبہ، علماء اور اہل حدیث یوتھ فورس دے نوجواناں دی موجودگی اندر یہ بات پوری بصیرت دے نال کہنا، تسی انشاءاللہ الرحمن اگر زندگی دے اندر کسی بھی ایک انسان نو سبحان اللہ دے
پانچ معنی سکھلا دو گے، سمجھا دو گے، وہ پانچویں معنی تے بعد چو پہنچے گا، مسلک اہل حدیث پہلے ہی قبول کر لے گا۔ سبحان اللہ مسلک اہل حدیث ہے، الحمدللہ مسلک اہل حدیث ہے، اللہ اکبر مسلک اہل حدیث ہے۔ آئیے میں بلا تاخیر تساں احباب دے سامنے سبحان اللہ دے پانچ معنی بیان کرنا، اور کوشش کرنا میں بہت جلد بات نو ختم کر دیا۔ پانچ معنی یاد کرو، ہر مجلس دے اندر، ہر محفل دے اندر، ہر جگہ تے انہاں نو بیان کرو۔ اے سبحان اللہ میرے مسلک دا ماٹو ہے، اے سبحان اللہ میرے مسلک دے ماتھے دا جومر ہے، اے سبحان اللہ میرے مسلک دا خلاصہ ہے۔ آئیے میں سبحان اللہ دا پہلا معنی بیان کراں۔ پانچ معنی قرآن چوں میں بیان کراں گا کہ اللہ پاک نے اہل حدیث نو یا قرآن عطا کیتا ہے یا مدینے والے دا فرمان عطا کیتا ہے۔ تو آئیے میں بلا تاخیر سبحان اللہ دا پہلا معنی رب دے قرآن چوں بیان کراں۔ سبحان اللہ دا معنی کی ہے؟ اللہ پاک ہے، کیوں کر پاک ہے؟ میری عمر 35 سال ہو چکی ہے، 40 سال ہو چکی ہے، 50 سال ہو چکی ہے۔ حضرات میں ایک سوال کرنا، اگر آج میرا چہرہ کفن اندر چلا جائے اور مینوں سبحان اللہ دا بھی پتہ نہ چلے، میرا چہرہ کفن اندر چلا جائے اور مینوں الحمدللہ بھی سمجھ نہ آئے، ساری زندگی جلسے سندیاں گزر جائے اور مینوں اللہ اکبر دا بھی نہ پتہ چلے، تو قیامت والے دن میں اپنے رب دا سامنا کس انداز دے نال کراں گا؟ آئیے اج میں پہلا سبق سبحان اللہ دا بیان کرنا، پانچ معنی بیان کرنا۔ ذرا اللہ دی پاک کلام تے غور فرمانا۔ اللہ فرما رہے ہیں قرآن پاک دی اندر، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، آئیے لوگوں میں سبحان اللہ دے پانچ معنی بیان کراں، شان بیان کراں، رتبہ بیان کراں اور دے مفاہیم بیان کراں۔ رب دا قرآن کہہ رہے یا ایھا الذین آمنوا آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ اللہ پاک دا زیادہ تو زیادہ ذکر کرنا ہے، صبح و شام کرنا ہے، اور صبح و شام سبحان اللہ پڑھنا ہے۔ حضرات ذکر دے اندر سبحان اللہ بھی ہے، لیکن اللہ نے سبحان اللہ دا ذکر الگ تو فرمایا ہے۔ سبحان اللہ دا معنی اللہ پاک ہے، کیا معنی پہلے؟ سبحان اللہ، اللہ دی ذات ہر عیب تو پاک ہے، اللہ دی ذات ہر کمی تو پاک ہے، اللہ دی ذات ہر کمزوری تو پاک ہے۔ نہ کیا کر عیسیٰ اللہ دا بیٹا ہے، نہ کیا کر عیسیٰ ثالث و ثلاثہ ہے، نہ کیا کر نور من نور اللہ۔ اللہ دی ذات جیڑی ہے ہر کمزوری تو پاک ہے، اللہ دی ذات ہر عیب تو پاک ہے، اللہ دی ذات ہر نقص تو پاک ہے۔ آئیے نہیں سمجھائی، میں آسان انداز نہ سمجھانا چاہنا۔ اسی بھولنے ہاں اللہ دی ذات بھولدی نہیں، اسی کھانے ہاں اللہ دی ذات کھاندی نہیں، اللہ دے بندو اسی سونے ہاں اللہ دی ذات سوندی نہیں۔ ذات ہر عیب تو پاک ہے، اور مانا قرآن اندر کے انداز نال کیتا ہے، فرمایا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہ دی ذات اور عیب تو پاک ہے۔ حضرات اے اہل حدیث دی دعوت ہے نا، اے ندائے اسلام دے اس عظیم الشان جلسے دا پیغام ہے نا کہ اللہ دی ذات ہر عیب تو پاک ہے۔ میرے یزدانی دی اے للکار ہے نا، میرے علامہ شہید دی اے یلغار ہے نا، اور لوگوں شرک بھی ذات نہیں کریدا۔ اللہ دی ذات ہر عیب تو پاک ہے، نقص تو پاک ہے، کمی تو پاک ہے، کوتاہی تو پاک ہے۔ آئیے میں دوسرا معنی بیان کراں۔ فرمایا یا ایھا الذین آمنوا آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ جدوں تو اپنی زبان چو سبحان اللہ کہنا ہے، ایرا دوسرا معنی ہے وے اللہ پاک نے کائنات دا نظام بنایا ہے، اللہ پاک نے کائنات دا نظام بنایا ہے۔ آسمان بنائے نے، زمیناں بنائیاں نے، حجر و شجر بنائے نے، کائنات دا نظام بنان اندر، کائنات دا نظام چلان اندر۔ اور ندائے اسلام سننے والوں ذرا دوسرے معنی تے غور کرنا ہے۔ میں جذبات اندر بات نہیں کہی کہ سبحان اللہ میرے مسلک دا خلاصہ ہے، سبحان اللہ میرے مسلک دا ماٹو ہے، سبحان اللہ میرے مسلک دے ماتھے دا جمر ہے۔ میں دلائل دے نال، بصیرت دے نال عملی طور تے بات ثابت کرنی چاہنا۔ جو سبحان اللہ ہے وہ مسلک اہل حدیث ہے، جو مسلک اہل حدیث ہے وہ سبحان اللہ ہے۔ ندائے اسلام سننے والوں میں تساں احباب نو سلام کرنا، تواڈے علماء کرام
کرام حجرے اندر بیٹھ کے وظائف نہیں کرتے، تواڈے علماء کرام خانقاہ اندر بیٹھ کے طرح طرح دے اذکار نہیں کرتے، بلکہ تواڈے سامنے قرآن بیان کرتے نے، انبیاء دیاں دعاواں بیان کرتے نے۔ آئیے میں سبحان اللہ دا دوسرا معنی بیان کراں۔ کائنات دا نظام بنان اندر چلان اندر، کائنات دا نظام بنان اندر چلان اندر، سبحان اللہ معنی وے کائنات دا نظام بنان اندر، کائنات دا نظام چلان اندر ساڈا اللہ شریکاں دی شراکت تو پا کے، اللہ دی ذات عیب تو پا کے تے کائنات دا نظام بنان چلان اندر، ذرا مل کے بول اللہ شریکاں دی شراکت تو، ذرا محبت نہ بولو، یزدانی صاحب نو پتا چلے پروانے قرآن سننا چاہتے نے۔ اللہ پاک دی ذات شریکاں دی شراکت تو پا گئے، نہ کیا کر رب جانے حسین جانے، نہ کیا کر یا علی مدد، نہ خیروں کو مدد منگیا کر، اللہ پاک شریکاں دی شراکت تو پا گئے، نہ خیروں نو سجدے کریا کر، نہ خیروں دی نظروں نے آپ دیا کر، نہ خیروں دے دوارے دے چکیا کر۔ اہل حدیثو اس قوم نو سبحان اللہ سمجھا دیو، اس قوم نو الحمدللہ سمجھا دیو۔ آج دے مولوی نے اپنی عوام نو اندھیرے اندر رکھے ہے، رٹیاں رٹائیاں باتاں سنائیاں، کسے کہانی سنائے، یوں آواز آئی فلاں آواز آئی سنایا، لیکن رب دا قرآن نہیں سمجھایا، دعاواں نہیں سمجھائیاں۔ میرے مسلک دی صداقت قرآن دی آیات اندر بھی ہے، میرے مسلک دی صداقت پیغمبر دے فرمان اندر بھی ہے، لیکن میں جڑی دوسری اور تیسری صداقت بیان کرنی چاہنا، جائیے حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک کسے نبی دی کوئی دعا اٹھا لو، ہر دعا دی اندر میرے مسلک دی صداقت نظر آئے گی۔ میرے پیغمبر دی 23 سالہ زندگی دیا دعاواں پڑھ لو، میرے مسلک دی صداقت نظر آئے گی۔ سبحان اللہ دا پہلا معنی اللہ دی ذات ہر عیب تو پاک ہے، ہر نقص تو پاک ہے، ہر کمزوری تو پاک ہے۔ اور سبحان اللہ دا دوسرا معنی کائنات دا نظام بنان اندر نہ کوئی غوث رب دا شریک ہے، نہ کوئی کتب رب دا شریک ہے، نہ کوئی ابتار رب دا شریک ہے، نہ کوئی اوتاد رب دا شریک ہے، نہ کوئی ولی رب دا شریک ہے، نہ کوئی نبی رب دا شریک ہے، بلکہ سبحان اللہ دا معنی ہے کائنات دا نظام بنان اندر چلان اندر رب شریکاں دی شراکت تو پا گئے۔ اور آئیے معنی رب دے قرآن نے کیتا ہے، فرمایا اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذالکم من شیء سبحانہ وتعالی اما یشرکون۔ پیدا کرنے والا بھی کلہ ہے، زندگی موت دین والا بھی کلہ ہے۔ حضرات آئیے میں سبحان اللہ دا تیسرا معنی کراں، اللہ دی ذات عیب تو پا کے کائنات دا نظام بنان چلان اندر اللہ شریکاں دی شراکت تو پا کے تیسرا معنی کراں، اللہ پاک نے جنیاں بھی مخلوقات پیدا فرمائیاں نے، حجر بنائے، شجر بنائے، زمین بنائی، آسمان بنائی، جن بنائے، انسان بنائے، فرشتے بنائے، درندے بنائے، چرندے بنائے، جنیاں بھی میرے رب نے مخلوقات بنائیاں نے۔ سبحان اللہ دا تیسرا معنی کی ہے، اللہ پاک نے کوئی بھی مخلوق بیکار نے جے بنائی، کوئی بھی مخلوق اللہ نے بے مقصدیت لینے جے بنائی، ہر مخلوق بیکار پن تو پا گئے، ہر مخلوق جیڑی ہے بے مقصدیت تو پا گئے، نہ اعتراض کریا کر، ہر شے اللہ نے عیب تو پاک بنائی ہے۔ اور معنی رب دے قرآن نے کیتا ہے، فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار۔ عقل والے نے کدی زمین ویندے نے، آسمان ویندے نے، حجر و شجر ویندے نے، اللہ پاک دی کائنات ویکھ کے آندے نے ربنا ما خلقت هذا باطلا سبحانک، اللہ جو بنایا ہے اللہ بے مقصد نہیں بنایا، بے مقصدیت تو پا گئے۔ حضرات آئیے میں سبحان اللہ دے 3 معنی بیان کر چکے ہیں، ذرا چوتھے معنی تے غور کرنا۔ اگر کوئی میرے پروگرام اندر بیمار ہے، کوئی بے اولاد ہے، کوئی مقروض ہے، کوئی پریشان ہے، اے سبحان اللہ
اللہ ایک روحانی کالج ہے، اے سبحان اللہ ایک روحانی یونیورسٹی ہے۔ میں سبحان اللہ دے ذریعے اپنے مسلک دی صداقت بھی بیان کرنی چاہنا، میں سبحان اللہ دے ذریعے تیرے خما دا علاج بھی کرنا چاہنا، میں سبحان اللہ دے ذریعے تیریاں اداسیاں دا علاج بھی کرنا چاہنا۔ آئیے میں سبحان اللہ دا چوتھا معنی رب دے قرآن چو بیان کرا، ترتیب نہ یاد کر لے۔ پہلا معنی اللہ دی ذات عیب تو پاک ہے، دوسرا معنی کائنات دا نظام بنان چلان اندر اللہ شریکان دی شراکت تو پاک ہے، وہ کل بھی پاک تھا، وہ آج بھی پاک ہے، وہ قیامت تک پاک ہے، وہ ہمیشہ کے لیے پاک ہے۔ اور سبحان اللہ کا تیسرا معنی اللہ پاک نے جتنی بھی مخلوقات بنائی ہے بیکار پن سے پاک ہے۔ اور آئیے میں سبحان اللہ دا چوتھا معنی کرا، جدوں تو کہنا سبحانک اللہم ربنا و بحمدک، جدوں تو رکوع اندر آنا سبحان ربی العظیم، جدوں تو سجدے اندر آنا سبحان ربی الاعلی۔ اے سبحان اللہ دا چوتھا معنی کی ہے، اے سبحان اللہ دا چوتھا مطلب کی ہے، اے میرے اللہ میں بیمار ہاں، میں صحت مند ہاں، میں بے اولاد ہاں یا صاحب اولاد ہاں، اے میرے اللہ میں مقروض ہاں یا میں مالدار ہاں، اے میرے اللہ میں جس حالت اندر بھی ہاں سبحان اللہ۔ ندائے اسلام سمجھنے والو آج دی کانفرنس تے اس بولنو اپنے ماتھے تے لکھ کے لے چھاؤ، اگر میرا بس چلے تو اڈے گلے دی مالا بنا دا، اے پیغام گھر جا کے سناؤ، دوستو حباب نو سناؤ۔ سبحان اللہ دا چوتھا معنی کیے، اے میرے اللہ میرے بارے تسی جو بھی فیصلہ کی دیں، بیٹیاں دیتیاں نے یا منو مقروض بنایا ہے، یا اللہ پاک میرے تے جڑی بھی پریشانی آئی ہے سبحان اللہ، اے میرے اللہ میرے بارے تہاڈا ہر فیصلہ ظلم تو پا کے، اے اللہ تسی میرا حق نہیں رکھیا، اے میرے اللہ تسی میرے تے ظلم نہیں کیتا، اے میرے اللہ تسی میرا حق نہیں دبایا۔ کئی احباب سوال کر دینے میں نماز بھی پڑھنا، میں روزہ بھی رکھنا، فجی دعاواں بھی کرنا، لیکن اللہ نے بیٹے عطا نہیں کیتے، کاروبار عطا نہیں کیتا، میرے اللہ نے مندیاں مراداں پوریاں نہیں کیتیاں۔ ویریا اللہ دی دوستی دے رنگ نے رب دے گلے شکوے نہ کریا کر۔ میں ایک حدیث پاک اندر پڑھے ہیں، پیغمبر نے فرمایا جڑا نمازاں پڑھے ذکر کرے اور اللہ دی ونڈ تے راضی رہے، اللہ دی تقسیم تے راضی رہے، اللہ دے فیصلیاں تے راضی رہے اور اپنے مقدر تے راضی رہے، کل قیامت والے دن اللہ جنت دی اندر بالا خانے عطا کرے گا، جنت دی مہمانی عطا کرے گا۔ اور اے بھی معنی رب دا قرآن کردا ہے، میرے تیرے تے ازمائش آئے نا، اسی آنے اب بڑا ظلم ہو گیا ہے، اسی آنے اب بڑی زیادتی ہو گئی ہے، نہ حضرت یونس مچھلی دے پیٹ اندر جا کے کی کہہ رہے ہیں، فرمایا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ندائے اسلام دا پیغام ہے میرے پیارے بھائیوں، کسے تویز فروش کو جام دی لوڑ نہیں، سنیاسی بابے کو جام دی لوڑ نہیں، کسے درتے جام دی لوڑ نہیں، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، یہ دی تسبیح صبح شام پڑھیا کر، چلدا پھردا پڑھیا کر۔ پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا حضرت یونس دی تسبیح نو صبح شام پڑھ دے، کسرت دے نال پڑھ دے، اگر لا علاج بیماری ہے تے رب شفا دیندا ہے، بے اولاد ہے تے رب اولاد دیندا ہے، اگر مقروض ہے تے رب کرسی عطا کردا ہے۔ آئیے میں آج دے پروگرام اندر جڑا ذکر توفی اندر دینا چاہنا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھیا کر۔ اور ایتھے میں ایک تربیت کرنی چاہنا، اللہ نہ کرے روڈ تے ایکسیڈنٹ ہو جائے، دیکھے ہیں اگر کوئی ایک گھر دا واحد فرد ہے نا کمان والا، 5 بچیاں چھوڑ گیا، 6 بچیاں چھوڑ گیا، ایکسیڈنٹ اندر چلا گیا، لوگ آندے نے جی بڑا ظلم ہویا ہے، نہ کیا کر بڑا ظلم ہویا ہے، اے موت اللہ دے حکم دے نال آئی ہے، ظلم نہ کیا کر، اے کیا کر موت رب دے فیصلے نال آئی ہے، اللہ دا ہر فیصلہ حکمت تے مبنی ہے۔ میں ایسے خاندان جاننا بچیاں یتیم چھوڑ گئے، بچے یتیم چھوڑ گئے، لوگاں نے کیا بڑا ظلم ہویا ہے، لیکن میں اللہ دے فیصلے ہیں تو قربان جاواں، اللہ نے یتیم بچیاں نو قرآن دا امام بنا دیتا ہے تے حدیث دا امام بنا دیتا ہے۔ حضرات آئیے میں سبحان اللہ دا آخری معنی بیان کرا، یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ ذرا مل کے بول، پہلا معنی اللہ دی ذات ہر عیب تو
आवाज नहीं आई, सबक याद कर ले। अल्लाह दी जात हर ऐब तो, दूजा माना कायनात दा निजाम बनान चलान अंदर, रोटी देन अंदर, इज्जत देन अंदर, मौतों याद देन अंदर, अल्लाह पाक शरीकां दी शराकत तो, जिन्नियां रब ने मखलूकां बनाइयां ने बेकारपन तो। चौथा माना करा ते जरा झूम के अपने दिल दी गवाही देई, अल्लाह आसमाने दुनिया ते ही कोई बेटियां वाला भी होएगा, कोई मकरूस भी होएगा, कोई दुखी भी होएगा, लेकिन आज अपनी शहादत अल्लाह दी बारगाह च दे दियो। सोनिया मालका साडे बारे तू जेड़ा भी फैसला कीता, तेरा हर फैसला जुल्म तो। फिर बोलो, साडे बारे अल्लाह दा हर फैसला जुल्म तो, हर फैसला जुल्म तो। ते पंजवां माना की है, अल्लाह पाक ने जड़ा दीन नाज़िल कीता है, जड़ी शरीयत नाज़िल कीती है, अल्लाह पाक ने जड़ा इस्लाम नाज़िल कीता है, अल्लाह पाक दा नाज़िल करदा दीन हर गलती तो पाके। अहले हदीस जिदों भी दावत देंदा है काल अल्लाह ते काल रसूल दी देंदा है। निताए इस्लाम प्रोग्राम दा मकसद की है, लोगो दीन अल्लाह दी किताब है, दीन पैगंबर दा फरमान है। असी नगर नगर गली गली अल्लाह दे बंदो रात गए तक क्यों नगर नगर गली गली फिर रहे हैं? एक फिक्र है, एक दावत है, एक सोच है। लोगो अल्लाह दा दीन हर गलती तो पाक है। जिदो दीन गलती तो पाक है, फिर तू कियास दी बात क्यों करना है? जिदो दीन गलती तो पाक है, फिर तू फिका दी बात क्यों करना है? जिदो दीन गलती तो पाक है, फिर तू अपने इमाम दी बात क्यों करना है? जिदो दीन गलती तो पाक है, अपने साई मलंग दी बात क्यों करना है? और असी यूनिवर्सिटीज और कॉलेज दे इन्हां नाम निहाद स्कॉलरां नूं पैगाम देना चाहते हैं, कुरान दी आयतां नूं अकल ते परखने वालों, पैगंबर दी हदीसां नूं अकल ते परख के इन्हां दा इनकार करने वालों, तुहाडी फिक्र अंदर गलती हो सकती है, मनहज अंदर कमी हो सकती है, सोच अंदर कमी हो सकती है। अल्लाह दी किताब, अल्लाह दा दीन, वो कल भी गलती से पाक था, वो आज भी गलती से पाक है, क़यामत तक गलती से पाक रहेगा। और अहले हदीस के फरजंद जब भी बात करेंगे या काल अल्लाह की बात करेंगे या काल रसूल की बात करेंगे। ए मेरे मसलक दी पुकार है, ए निदाए इस्लाम दी दावत है। आखिरी बात कर दे, जिदों आंदे हो ना सुबहान रब्बी अला, सुबहान रब्बी अल अजीम, सुबहान अल्लाह, पंज माने ज़हन च रखिया कर। मालका सोनिया तेरी जात ऐबा तो पा के, तू शरीकां दी शराकत तो पा के, हर मखलूक बेकारपन तो पा के, मेरे बारे फैसला मालका जुल्म तो पा के, तेरी शरीयत गलती तो पा के। गैब चों आवाज आउंदी है, बंदिया एडे प्यार ना सुबहान अल्लाह पढ़ी उजा तेरा नामा अमाल गुनावा तो पा के। रटी रटाई सुबहान अल्लाह 1000 दफा पढ़ लो। इमाम इब्ने कय्यम रहमहुल्लाह ने मितारुस सालिकीन दे अंदर लिखे है, तरीकुल हिजरतैन दे अंदर लिखे है, रटी रटाई सुबहान अल्लाह 1000 दफा पढ़ ले। समझ के सुबहान अल्लाह एक दफा पढ़ ले, रटी रटाई ना एक दे मुकाम दा मुकाबला कर सकती है, ना अजरो सवाब दा मुकाबला कर सकती है। ये सुबहान अल्लाह तेरी जिंदगी है, तेरी जवानी है, तेरा बुढ़ापा है, तेरी गमी खुशी दा विरद है। जिदों तू कहना ना सुबहान अल्लाह सुबहान अल्लाह, अल्लाह फरमांदे ने जा मेरे बंदे तेरे मैं गुनाह माफ करके तेरे नामा अमाल नूं गुनाहां तो पाक कर दिता है, तेनू पाक जन्नत दा मैं मेहमान बना दिता है। अल्लाह दे हुजूर मैं दुआ करना, अल्लाह सानू अज दे प्रोग्राम दियां बरकतां अता फरमा। कोई कमी कुताई रह गई, अल्लाह अपनी रहमत ना मुआफ फरमा। हाज़ा मा काना इंदी वल्लाहु तबारक व तआला आलम बिस्सवाब। सुब्हान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। माशाअल्लाह